شعر کہ کسے دکھ تکلیف نوں ساری زندگی کسے حال اچ کدی نہ کھنیا۔ واہ واہ۔ تیرے پھٹن تے میریاں کملیاں اکھیں میرے صبر دا بول چا بھنیا۔ کیا بات۔ الطاف حالات دی گردش دا چپ کر کے امر چا منیا۔ اج او دشمن منہ زور دسیندے جنوں پلے ہی کدی نہ بنھیا۔ کیا بات۔ کہ لگا ونج قاصد میرے یار نوں آکھیں، تیرا کاوش سخت بیمار اے۔ ہیسوں فقط گزارا سسکیاں تے، ساہواں دی تنگ رفتار اے۔ اوہدے سکدے ہوٹھ دی تسبیح تے تیرا ذکر صنم ہر وار اے۔ ایڈی اوکھی یار شفا کوئی نہیں، تیرے ہک دیدار دی مار اے۔ کیا۔ اکھیں اپنیاں پتھر لگدیاں ہن، تیری اکھ مخمور نوں تکیاں۔ کیا بات۔ نشہ ہوندا ہے تیریاں اکھیاں وچ، سجے ہوئے کوہ طور نوں تکیاں۔ جیویں ناطق حال شرابیاں دے، ڈھلدی شام انگور نوں تکیاں۔ انجے دل بے قابو ہو ویندا ہے، دمی نال حضور نوں تکیاں۔ کیا بات۔ ہک ہور شعر کہ کدی یار مذاق اچ پھٹن دی گل ہو پوے ہا اجڑ گیاں توں، انہاں فوری رس کے سر چا لینا مجبور انسان دی بانہہ توں۔ ہک چھل ہنجواں دی باہر آ پونی اکھیاں دے پاک چناں توں۔ پھٹ گئے آخر الطاف سائیاں، ہائی نفرت جنہاں پھٹن دے ناں توں۔ کیا بات۔ آخری شعر کہ جداں شاہی دربار توں واپس ہٹیاں، کلوں ہم سدھراں جھڑکی کے، اکھیں اپنے جرم تے روندیاں ہٹیاں، نالے پاک وفا زخمی کے۔ اکو طالب فقرا ہوٹھاں تے آوندا ہا مڑ مڑ پرتی کے، کدے مر گئی اے موت غریباں دی، رجے ودے آں سہ چر جی کے۔ کیا بات۔